اللہ دی قسم اے مرض ساڈے اندر کینسر دی طرح پھیل چکی ہے۔ آدھا گل تے کیتی ہے کیڑا کوئی کوڑی کیتی ہے او دے اندر اے عیب ہے تے کیتی ہے۔ اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ نے فرمایا ہے اتدرون مل غیبہ، او تساں جان دے ہو کہ غیبت کس نو آکھیا جاندا ہے؟ صحابہ کرام فرماندے ہیں اللہ ورسولہ عالم، اللہ تے اللہ دا رسول بہتر جانن والے ہیں۔ فرمایا غیبت اس نو آکھیا جاندا ہے ذکرو کا اخا کا، اپنے بھرا دا ذکر کرنا اے ہو جیا کیڑا بیما یکرہ ہو جڑا او نا پسند کردا ہے۔ اپنے بھرا دا ذکر کرنا جڑا او نا پسند کردا ہے، جیڑی گل تو او دے منہ تے نہیں گل کر سکدا او نا پسند کردا ہے، بندیاں وچ بیٹھ کے تے او دی او گل کرنا۔ فرمایا یا رسول اللہ قیل افرأیت ان کان فی اخی ما اقول، یا رسول اللہ جے او عیب ساڈے بھراؤ وچ موجود ہے تے من کیڑا حرج ہے؟ اللہ دے پاک پیغمبر نے فرمایا ان کان فیہ ما تقول فقد اغتبتہ، اگر او عیب دے اندر موجود ہے تے اے ہی تے غیبت ہے، وَإِن لَمْ يَكُنْ فِيهِ، اگر اے او دے اندر موجود ہی نہیں فقد بہتا، اے تے پھر بہتان ہو گیا۔ یعنی غیبت ہے یار گل پہ کر دیاں سچی پہ کر دیاں ہے بندہ تے گلے ہی ہے پر گل پہ کر دیاں، تھوڑا جا احتساب کر لینا چاہیے۔ ویکھو نا رمضان المبارک ہے، اگر اساں اس مہینے دے اندر بھی گناہاں نال لت پت ہو کے زندگی گزاری تے پھر ساڈی بچنے والی واجہ کوئی نہیں۔ انج دے عمل کرے، اپنا ایسا احتساب کرے، اپنا ایسا قبلہ درست کرے جو اللہ کریم تو اعلان کر دے دے جے اے آج اپنی ماں دے پیٹ وچوں باہر آیا ہے دے پلے گناہ میں اللہ کوئی نہیں ران دیتا۔ تو تہیہ تے کر، اپنا قبلہ درست کرنے دی کوشش تے کر، مگر کریے ہی نہیں، گند وچ ڈبے ہی رویے، آکھیے نہیں نہیں ساڈا کیڑا گناہ ہے؟ نہیں، سن ساریاں نہ اپنا احتساب کرنا چاہیے، کچھ نہ کچھ سن اپنا احتساب تے کرنا چاہیے۔ عمل سے زندگی بنتی ہے۔ سن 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 کے مولویاں کولو تساں بیان سن ہو گئے ہو، مگر آج پیدا کرنا چاہیے اپنے اندر تے عمل پیدا کرنا چاہیے۔ جب تک عمل پیدا نہ کیتا جائے اس علم دا کوئی فائدہ نہیں، اور جب تک علم نہ حاصل کیتا جائے اس عمل دا کوئی فائدہ نہیں۔ علم تواڈے کول بڑا ہے، کمی ہے تے عمل دیے، اج عملی طور تے نمونہ پیش کرو اور اپنے دل دے اندر تہیہ پیدا کرو جو اساں منکرات تے برائیاں کولو بچنا ہے۔ جتھوں شریعت سن منع کر دیے اساں اتھوں رک جانا ہے، جتھے شریعت سن امر کر دیے حکم کر دیے کہ یہ کام کرنا ہے وہ اساں کرنا ہے، جتھے شریعت سن منع کر دیے اس کام دے اساں نزدیک نہیں جا سکتے۔